یا جناب غوث اعظم حضرت پیر محمد عبدالغفار رحمۃ اللہ علیہ، بجناب قطب الارشاد قیوم زمان حضرت پیر فضل علی قریشی رحمۃ اللہ علیہ، فرمایا: یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه محبوب کبریائی لا ریب ذی قدر، خطا میرے ہنکر چ بے حد عظیم مگر تیری رحمت سے کم اے کریم، تو محبوب لا ریب قادر قدیر، تیرا سارے جگ وچ نہ کوئی نظیر، رحم دی کرم دی مہر دی نگاہ، تو جی میں ہمیشہ سخی ذوالعطا، نہیں کوئی تیرے باج بھی آسرا، میری لاج گل تیرے غوث الورا، خدا وند دتی تے کوں سروری، تو خود جان دی بندہ پروری، دیوے موج رحمت خطا ساڈے ٹال، تو رحمت مجسم وڈا لاج پال، قسم رب دی تو بن نہیں کوئی فخر، اے پننا پرانا پیا تیرے در، جو نوکر کو سیندہ ہوندے اڑا، خصوصاً جدا سیں ہوئے بادشاہ، سوالی نہ خالی ولاون رسم، سخیاں ولیاں دا ایو حکم، گناہیں دے وچ تونے ہاں میں غریق، میری دستگیری کرو یا شفیق، تو آیوں دلی دے سدھارن دے کان، غریبے کو ہم تیرے تکیے تران، بلا ونجو کیڑے تیرا چھوڑ در، جے بے طرف دیکھوں تا نظرے پدھر، اے کتا کمینہ رہے کوکدا، رہے درد ایسیاں کنوں شوکدا، اے لوسی لبوسی تے لندھا شریر، گناہیں دے زنجیر دے وچ اسیر، ودھایا تے کو خداوند پاک، ہون تیرے دشمن ہمیشہ ہلاک، بد اندیش بد بھی رہندے ظہیر، جو روزی دی تنگی تے قبر دا تیر، یہ سگ غفار دی ہے التجا، یہ ہے مقصود مطلوب تیری رضا، بے حق مطیع اللہ نور البصر، بے حق رفیع اللہ بالا وکر، میرا نفس امار مکار ہے، مدد تیری ہر وقت درکار ہے، بعین بے نوائی بعین جرمہا، بجز تیرے درد ونجا کجا، نہ نیکی نہ کوئی عمل خاص ہے، محض سونت سیاں تیری آس ہے، تو دردیں دا درمان محبوب رب، تیرے اختیارات مخلوق سب، تو خود خوباں دا سردار ہیں، نکوئی پسند و نکوکار ہیں، سگ لنگ پی کاں خردہ خطا، پنالت بدرگاہت اے بادشاہ، عمل دیکھ ساڈے نہ دل تو وسار، شاہ بے کساں دا تو کر بیڑا پار، فضل نام تیرا ہمیشہ فضل، نظر کر فضل دی ہوئے بے بدل، خلق تھی وے حیران انعام تے، تیرے خاص ڈیون فضل عام تے، گدا تیرے دردا تھی وے کامران، تیرے درد تڑھیا کھوے ٹھوکران، غریبیں دا مانا تو جیویں صدا، ہمیشہ ہوئی بخت دی بارگاہ، نی ڈاڈھی میراسی دی دل نو دعا، نہ لگے تے کوسی ہوا، ہمیشہ ہوئی شالت چڑھی کمان، بلائیں رد ہونی رب دی امان، اے ڈاڈھی آیا دور تو نام سن، تیرے فیض دی عام دھم دھام سن، اے ڈاڈھی کو خیرات جی دیوا، نہ دیکھے ولا دید بے دو تکا، ہوئی قائم شالہ لنگر مدام، دعائیں فقیریں جہن صبح و شام۔